हुसैनियत बुलंद आवाज़ पढ़ो हुसैनियत यजीदियत यजीदियत दुश्मनान अहल बैत लानत पाक सैयदात दुश्मना कातला ते लानत मखदूम कोनैन की ज़ात ते मिलके पावाज़े बुलंद सलवात पढ़ो من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارضك وتمتعه فيها طويلا بسم الله الرحمن الرحيم يا سر زمان اتركنا ولا تهلكنا بحق جدتك سيدا सारे मिलके बुलंद सलवात पढ़ो जेड़ दर्दार बैठे हो हाई कर चुका है
ہر زکر پڑھدوں دے محمد دی بابے تے تو ونجن دے بعد نیوے نہیں زندہ رہیے کئی پڑھتے نے 75 دی زندہ رہیے بزرگو اہل سنت بھائیاں لکھے جو محمد دی دید پیو دے ٹر ونجن دے بعد 6 مہینے زندہ رہیے سفر سمجھ آ ونجے تا ہے ضرور کر چکا بابا جی میں نہیں دسا سکدا محمد دی دید بابے دے ٹر ونجن دے بعد 75 دی زندہ رہیے یا 90 دی زندہ رہیے اتنا ضرور آتا ممبر تے ہاتھ رکھ کے پی آتا جتنا عرصے زندہ رہیے رہی رون دیجیے بابے دی قبر دے کے آتی بابا میں ہن تھک گئی ہوں شبیر کو ہی دادے کیا
பையா எத்தான் பஞ்சாட